چڑھدے پنجاب تے لہندے پنجاب والیاں نوں اج دے ولاگ چ ویلکم کہنے آں۔ تے گل انج آ، اک بادشاہ شکار کرن گیا تے اوہنے نا گپاں سناندے ہوندے سی، گلاں سناندے ہوندے سی تے درباری ہوندے سی تے درباریاں دا کم ہوندا سی واہ واہ کرنا۔ تے بادشاہ نے گپ اک سنائی تے گل سنائی، تے گل سی وڈی۔ اوہنے کہیا جی اسی گئے شکار کرن تے ادھے کلومیٹر تے ہرن پھردا سی تے میں اوہدے تیر ماریا۔ بادشاہ نے کہیا، اوہدے کھبی اکھ چوں لگ کے سجے کن چوں نکل کے تے سجے پیر چ پچھلے چ وج گیا۔ گپ وڈی سی تے اودوں نا اوہناں نے نال تروپے لاؤنے وی رکھے ہوندے سی۔ جے گل بادشاہ کولوں کتے ویہر جاندی نا تے تروپے لاؤنے گل سنبھال لیندے سی۔ تے سارے درباری چپ کر گئے، سن ہو گئے۔ گپ وڈی سی، کسے نہ واہ واہ ہا ہا کیتی۔ تے جیہڑا سی نا تروپے لاؤنا، اوہ بولیا۔ بادشاہ نے اوہدے ول ویکھیا تے اوہ بولیا، اوہنے کہیا کہ جدوں میں وی نال سی، تیر ماریا بادشاہ نے تے اسی پہاڑی تے سی تے ہرن تھلے سی۔ ہوا دا رخ وی ایہدے ول سی، ہرن ول۔ تے بادشاہ نے تیر ماریا، جدوں سجے کھبے کن چوں وجیا نا، تے سجے کن چوں نکلیا۔ تے ہرن جیہڑا نا، اوہ اپنا کر رہیا سی سجے پیر نال خارش، سجے کن تے۔ تے گل جدوں اوہنے سین لئی نا، اوہنے اپنا سمیٹ لئی، گل اوہنے پوری کر لئی تے درباریاں نے وی فیر واہ واہ ہا ہا کیتی، کر کے تے ٹر پئے۔ دربار خالی ہو گیا، بادشاہ رہ گیا، تروپے لاؤنا گیا، اوہنے اپنے کپڑے کپڑے بنھے تے بادشاہ کہندا، "تروپے لاؤنے نوں سدو۔" اوہ آ گیا نال کپڑے چکے ہوئے اوہنے۔ بادشاہ نے کہیا، "یار، اج توں بڑا کم کیتا، اج تینوں انعام دینا۔" تے تروپے لاؤنا کہندا بئی میں تے اپنے کپڑے کپڑے بنھ آیا۔ اوہنے کہیا، "یار، ایہہ کیوں؟" اوہنے کہیا، "بادشاہ سلامت، میں تروپے لانا، میں تمبو نہیں سیندا۔ میں تمبو نہیں سیندا، میں تروپے ہی لانا صرف، تے تسی تاں تمبو پاڑ دینے آ۔ گل کر کے تمبو پاڑتا تے میں کیویں سیواں؟ ایڈے ایڈے تمبو سینے بہت اوکھے آ۔" تے ایویں ہی اج دے ساڈے پاکستان دے حالاتاں دا کم ہے کہ اج دے ساڈے سیاستداناں نے وی ایویں ہی تمبو سین والے رکھے ہوئے آ۔ جے کسے ٹی وی چینل تے بہہ جاؤ تے اوتھے ویکھ لو تے اس طرح ہی آ کہ جیویں پاکستان ترقی دی سطح تے جا رہیا تے ہر بندہ جیہڑا خوشحال ہے تے جیہڑا کہ کوئی وی کم ولوں پریشان نہیں ہے۔ تے یار، اس طرح حالات نہیں چلدے۔ حالات ہمیشہ ہی کوئی ڈینکی لا رہیا، کوئی پہنچ جاندا جے، توڑ پہنچ جاندا، کوئی راہ چ رہ جاندا، کوئی مر جاندا۔ تے ایہہ ساڈے پاکستان دے حالات نیں۔ تے تمبو نہ سیاں کرو تے جیہڑا نا تروپیاں تے کم چلا لیا کرو۔ ہسدے رہوو تے وسدے رہوو۔